الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستعينه ونستغفره، ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقد لبثت فيكم عمرا من قبله، أفلا تعقلون؟ صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، اہل سنت دا، صوفیاء دا ایہہ عقیدہ ہے کہ بزرگانِ دین اور رب دے محبوباں نال جیہڑیاں چیزاں لگ جان، اج میں ایہدے اتے بات کراں، اوہ چیزاں وی برکت والیاں ہوندیاں نیں۔ چونکہ اج کل میرے نوجوان بچے، دوست، بزرگ ایہہ موبائل وچوں دین سمجھن دی کوشش کردے رہندے نیں۔ تو تو میری آبزرویشن ایہہ ہے کہ موبائل توں دین ملدا تو ہے، پورا نہیں ملدا، ادھورا ملدا ہے۔ اور ادھوری چیز اگر دین ہے تے بہت خطرناک ہے۔ آپ نوں سمجھ آ گئی؟ ایہہ بہت خطرناک ہوندی ہے ادھوری چیز، اور ایہہ نفع دی بجائے نقصان دیندی ہے۔ اس واسطے دین نوں پراپر اس دے پرانے رولز دے مطابق لو۔ اگر دین پرانا ہے نا، ہن لین دا طریقہ وی پرانا ہی سب توں بہتر ہووے گا۔ اگر دین پرانا چاہیدا ہے نا، تو پھر اوہدے حصول دا طریقہ وی پرانا ہی ہونا چاہیدا۔ نویں طریقے نال اگر آپ ڈیجیٹل دین لوو گے تو آپ اپ سیٹ ہو جاؤ گے۔ ایہدے اتے میں کئی واری گفتگو کرنا، تو ہر اینگل نویں توں گفتگو دی کوشش کرنا کہ میرے ساتھیاں تک ساڈی طرفوں جو میسج جائے، اوہ ٹھیک ٹھاک طریقے نال چلا جائے۔ ساڈا عقیدہ ہے کہ بندے تے آہندے نا بابے شے کوئی نہیں، جیہڑیاں بابیاں نال چیزاں لگ جان، اوہ وی بڑی شے ہوندیاں۔ تو بھائی، میری قوم نے موبائل توں بدتمیزی سکھی ہے، معذرت نال۔ میری قوم نے موبائل توں بدتمیزی سکھی ہے، اور اس بدتمیزی نوں اوہ بے باکی سمجھدے نیں۔ طرفہ تماشا ایہہ کہ اس بدتمیزی نوں بے باکی سمجھیا جاندا ہے، اور جیہڑا گالاں کڈھے نیٹ تے، اوہنوں دبنگ آکھیا جاندا ہے۔ جس معاشرے چ اخلاقیات دا معیار ہی ہور ہو جائے، اس دی بگاڑ دا کیا اندازہ لگا سکدے ہو تسی؟ کہ جیہڑا سیاستدان گالاں کڈھے، اوہنوں آہندے دبنگ ہے۔ یعنی تسی بدتمیزی نوں اور رف لینگویج نوں تسی دبنگ کہہ لیا؟ نہیں۔ تو میں اس ڈکشنری نال اتفاق نہیں کردا۔ میری اپنی اک اخلاقیات نیں اور اوہ رسول اللہ دے دین توں آئی۔ مینوں اگر کوئی سمجھانا چاہے تو دین دے حوالے نال سمجھائے، تو میں ضد کردا ہی نہیں، میں اوویں سمجھ جانا کہ ہاں بھائی، ایہہ ٹھیک گل ہے، میں غلط طریقے تے ساں، ایہہ طریقہ ٹھیک۔ کیونکہ میں اپنے آپ نوں نہ ولی آہنا، نہ امام آہنا، تے نہ مجتہد آہنا، تے نہ محدث آہنا، تے نہ مفسر آہنا۔ میں اپنے آپ نوں اک عام جیہا دین دا فالوور سمجھنا۔ کوئی مینوں دین نال سدھا کرنا چاہے تو بالکل ہو جانا، دھکے نال کرنا چاہے تو مڑ نہیں ہوندے۔ بھائی، توجہ ہے تہاڈی؟ تو بندے آہندے نیں بابے شے کوئی نہیں، اسی آہنے آں ایہہ گل ٹھیک نہیں۔ بابیاں نوں سمجھن وچ فرق ہے۔ ڈھونگیا بابا نہیں ہوندا تے بابا ڈھونگیا نہیں ہوندا۔ فراڈیا بابا نہیں ہوندا تے بابا فراڈیا نہیں ہوندا۔ تو ایہدے اتے تقریر الگ کراں گا۔ اج جس موضوع تے بات کرنا چاہ رہا ہاں، اوہ ایہہ ہے کہ جیہڑیاں چیزاں اللہ والیاں نال لگ جان۔ سب توں پہلے میں ایہدی مثال قرآن وچ کوٹ کراں گا، کیونکہ قرآن توں باہر جائیے تے پھر بندے آہندے بھئی قصے نیں تے کہانیاں نیں، حالانکہ قرآن وچ وی قصے تے کہانیاں نیں۔ اللہ قرآن نوں خود اون کیتا اس نوں، "نحن نقص علیک احسن القصص"، ہم آپ پر بہترین قصے بیان کرتے ہیں۔ تو قصہ بیان کرنا غلط نہیں، قصہ غلط نہیں ہونا چاہیدا، قصہ صحیح ہونا چاہیدا ہے۔ تو آپ سنیے، حضرت یوسف علیہ السلام، آپ نوں خبر ملی کہ انہاں دے والد صاحب دیاں اکھاں دی بینائی چلی گئی، وابیضت عیناہ، انہاں دیاں اکھاں دی بینائی چلی گئی ہے۔ تو آپ اللہ دے نبی سن، نبی توں چنگی دعا کوئی نہیں کر سکدا، ایسا ہے کہ نہ؟ اور آپ بادشاہ سن، بادشاہ توں چنگی دوائی کسے نہیں لبھ سکدی۔ انہاں دے ملک دے سارے ڈاکٹر حکیم انہاں واسطے ہر وقت اویلیبل ہوندے نیں۔ اوہ دوائی وی اچھی کر سکدے آ، تے مڑ نبی آہی، نبیاں توں چنگی دعا کس کرنی ہے؟ نہ انہاں دعا کیتی ہے، نہ انہاں دوائی گھلی ہے، بلکہ اپنی قمیض دتی ہے اور فرمایا، اذهبوا بقميصي هذا، میری یہ قمیص لے جاؤ، فألقوه على وجه أبي يأت بصيرا۔ فألقوه على وجه أبي، اس کو میرے بابا جان کے چہرے پر لگانا، القاء، ڈال دینا۔ ألقوه على وجه أبي يأت بصيرا، ان کی بصارت لوٹ آئے گی۔ بھائی، اگر اگر اللہ والوں سے شفا لینا شرک ہے تو یہ شرک تو اب قرآن میں آ گیا ہوگا۔ نبیاں توں بہتر توحید کون جاندا ہے بھائی؟ کوئی انبیاء توں بہتر وی توحید جان سکدا ہے؟ تو آپ نے دعا کیوں نہیں کیتی؟ سن کیوں بلی پایا؟ نہ بابیاں کول جاندے، نہ ایہہ رولا پیندا۔ سن تے بابے چھڈ کے انہاں قمیضاں مگر لا چھڈیا۔ نہیں سمجھ آئی تہانوں گل دی؟ بس گل بندیاں تے تے رہی نہیں، انہاں تے سن قمیضاں پچھے ٹور چھڈیا۔ آہ جیہڑی قمیض لگی جے نا ساڈے وجود نال، ایہہ قمیض وچ وی کجھ ہے جے۔ او قمیض لے جاؤ اکھاں ہتھوں۔ آپ دسو، جتنے بندے بیٹھے ہو، تہاڈا وی اینا نالج تے ہے کہ شفا کون دیندا ہے؟ تو قمیض کیوں گھلی؟ میں بھائی ایہہ سوال کرو حضرت یوسف، بھئی قمیض کیوں بھیجی جے؟ دعا کردے ہو، نبی جو ہے، تے دینی تے مڑ وی اللہ ہی ہے۔ جدوں دینی اللہ، دین والا رب تے لین والا نبی، تو میں آہندا ہاں، ایہہ قمیض وچ کدوں آ گئی ہے؟ بس اینا ہی رولا جے۔ جدوں بندے آہندے نا بھئی بابا کوئی نہیں شے، تے میں آہنا بابا تے شے ہی بڑی ہے، جیہڑی بابیاں نال قمیض لگ جائے، شاید اوہ وی بڑی ہو گئی ہے۔ اٹھائیے سورت یوسف، سورت یوسف اٹھائیے۔ اوہ جدوں لے کے آئے تے اکھاں تے رکھی، تے ایہہ قرآن رزلٹ کی دے رہیا؟ قرآن فرماندا ہے، فارتد بصیرا، انہاں دی بصارت اس ویلے واپس آ گئی۔ ایہدا مطلب ہے کہ بزرگان دین، اللہ والے، انبیاء پیارے، اس دے بندے، انہاں دے وجود نال جیہڑا کپڑا مس ہو جائے، اوہ کپڑا وی شفاواں دیندا ہے۔ بھاجی، تسی کیہڑے پاسے ٹر گئے ہو؟ لہذا کوئی لڑنا نہیں، لڑنے دا ناں تے دین ہے ہی نہ۔ جیہدا دل کردا ہے، اوہ جتھوں دل سو سودا لے لے۔ پر سانوں وی دسن تے دیو نا، بھئی ساڈے کول سودا آ جے۔ توجہ ہے جناب؟ مہربانی تہاڈی۔ حضرت ایوب علیہ السلام 7 سال، 7 مہینے تے 7 دن بیمار رہے، ایسا مفسرین نے لکھا ہے۔ تو اللہ دے نبی سن، شفاواں دین والا اللہ ہے، ایہہ میرے نالوں تے تہاڈے نالوں اوہ زیادہ اچھا جاندے ہے، ایسا ہے کہ نہ؟ لیکن حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام جدوں اللہ اگے دعا منگی، انہاں منگی وی رب کولوں ہی۔ تو اللہ فرمایا، ارکض برجلک ھذا، محبوب پیارے، اپنی ایڑی کو زمین پر رگڑیے۔ ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب۔ جدوں تسی اڈی رگڑو گے نا، تے تھلوں دو چشمے پھٹن گے پانی دے اڈی نال۔ اس پانی نوں پی وی لویا جے، اوہدے نال نہا وی لویا جے۔ جیہڑا پانی تہاڈی اڈی رگڑیاں نکلے، تہاڈے قدماں دے ہیٹھوں نکلے، بس اینی گل ہے، ارکض برجلک، عربی وچ رجل پیر نوں سدے، ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب، ٹھنڈا تے مٹھا پانی نکلے گا، اوہدے نال پی لو تے نہا لو، اللہ تہانوں صحت دے گا۔ رمز اینی ہے، پانی پی لو تے نہا لو، اللہ صحت دے گا۔ دینی اللہ ہی ہے، بس جیہڑا اوہدے محبوباں دے پیراں نال لگ جائے، اوہدے وسیلے نال وی دیندا ہے، تے جو کسے نوں پھوک چا مارن تے اوہدے وسیلے نال وی دیندا ہے۔ پانی تو پانی ہے، لیکن اگر کوئی پیارا پھوک چا مارے اوہنوں، تو پھر انہاں دے پھوکے وچ وی اثرات ہوندے نے، تے او پانی شفا دیندا ہے، لیکن حقیقت شفا اللہ دی طرفوں ہی ہوندی ہے۔ حقیقت وچ بیماراں نوں شفا کون دیندا ہے؟ لیکن اسی دوائی مڑ وی لینے ہاں، دوائی لینے ہاں، لیکن دوائی لین لگیاں ساڈا ایہہ اعتقاد نہیں ہوندا بھئی اس دوائی وچ شفا ہے۔ اللہ شفا اس دوائی دے وسیلے نال دیندا ہے۔ بس بھاجی، اینی کوئی رمز ہے، ایتھے کوئی وہابیت سنیت والی گل کوئی نہیں۔ میں تے تہانوں ایہہ گل کئی واری دسدا ہوناں، تسی میری مندے نہ ہو۔ ایہہ مولوی وچوں سارے رلے ہوندے جے، تہانوں صرف لڑاندے۔ اگلے دن گورنمنٹ والیاں سدیا سی، سارے مولوی اکٹھے نہ، چاہ شاہ پیندے پئے، گجریلا کھاندے رہے۔ اوتھے سارے اکٹھے بہہ نہیں گئے۔ تے جس لے اپنیاں مسیتاں چ آؤندے نیں، اس لے آہندے نیں، بالکل نہ انہاں نال حضرت دا سلام نہ لیا جے، لینا ہے۔ او پولیاں دے، جٹ دے منجے پچھیا اپنے ابے توں، بابا، ایہہ جیہڑے ساڈے پنڈ والے پولی نیں، ایہہ روز میں تاناں تندیاں ویہنا، اک دوجے دے مخالف ٹردے نیں۔ اک انج ٹردا جاندا اے، دوجا۔ اس آکھیا، پترا، سن ای لگدا اے مخالف نیں، وچوں دھاگا اکو جیہا لایا۔ گل دی سمجھ آئی اے کوئی؟ ایہہ سن ای لگدا اے بئی اک دوجے دے مخالف نیں، وچوں سارے اکو جیہے ہوندے۔ تے پتر، انہاں گلاں توں رک جاؤ۔ ایہہ جیہڑے تسی فرقے فرقیاں تے ایہہ چھڈ دیو، انہاں وچ کوئی تہانوں چیز نہیں ملنی۔ جو طریقہ تہانوں پسند آؤندا اے کہ اس طریقے نال میں پریکٹس کراں اپنے دین نوں تے مینوں روحانی سکون ملدا، اوہنوں کرو۔ پرابلم ادوں آؤندی اے جدوں اسی اپنا طریقہ دوجیاں تے تھوپنا چاہندے ہاں۔ تھوپیے مت۔ تہانوں پسند آؤندا اے بئی ایہہ ٹھیک اے، اوہ کرو۔ پرابلم ایہہ وے، میں عرض کرنا اک مثال دے ذریعے بئی ایہہ کمرہ امتحان اے دنیا، جیویں ساڈے سکول وچ ایگزامینیشن ہال ہوندے نیں، اوہدے وچ اسی بیٹھے ہاں، اسی لکھدے پئے ہاں پیپر۔ ہن جیہڑا ادھرلے پاسے میرے بیٹھا اے نا، اوہ مینوں آہندا اے، جو پیا لکھنا ایں غلط پیا لکھنا ایں، توں جو پیا لکھنا ایں اوہ۔ تے میں عرض ایہہ کرنا، بھائیا، توں اپنا لکھ، میں اپنا لکھدا پیاں۔ جدوں رزلٹ نکلیا، اک دن رزلٹ والا آؤنا اے نا، تے ادوں پتہ لگ جائے گا بئی کون صحیح لکھدا رہیا۔ ہن ایتھے ہال وچ بہہ کے رولا نہ پا۔ پرابلم ایہہ، مثال میں سنی، میں جو اپنے بابیاں نوں ویکھیا، میں لکھی آؤنا۔ تے اسی سارے کمرہ امتحان اے دنیا، اوتھے بیٹھے آں، میں لکھی آؤنا۔ جنوں لگدا اے میں صحیح نہیں پیا لکھدا، اوہ میرے فیل ہون دی فکر کیوں کردا اے؟ اوہ اپنا لکھے۔ ہو سکدا اے میری نظر وچ اوہ سارے ای غلط پیا کردا ہو۔ جیہڑا استاد اوہنوں پڑھایا اے، اوہ اوہدے مطابق لکھی چلے۔ ذرا قیامت دا دن تے آن دے۔ اوہ جیہڑے سن آہندے ہوندے آئے نا سکولے، میں وی پڑھدا رہیا۔ وی تسی تے اوہ سکول وچ پیپر دے کے باہر نکلی دا تے فیر پچھی دا بھئی ایہدا کی جواب لکھی؟ حکیم صاحب، ایہدا کی لکھی؟ توں دسنا توں نہ، غلط لکھ آئے، تسی تے فیل ہو گئے۔ اوہ جیہڑے سن آہندے آئے نا، میں فیل ہو گئے ہو، اوہ 31 رزلٹ نکلدا تے ادوں آؤندے ای کوئی نہیں۔ پتہ جو ہوندا بس ای لگیا جانا۔ گل دی سمجھ آئی اے کہ نہیں؟ تو بھاجی، اسی تے مطمئن ہو کے پئے لکھنے آں۔ کیوں؟ ساڈے بابیاں سانوں آکھیا نقل مار لیا۔ ساڈے بابے آہندے نیں نقل مار لیا کرو، نقل مارنی جائز اے۔ سکول وچ ناجائز اے، دین وچ جائز اے۔ آہ جیہڑا میں بنھیا اے عمامہ شریف، ایہہ بھاجی نقل اے۔ آہ میں زلفاں رکھیاں نیں، ایہہ وی نقل اے۔ ایہہ نقل اے۔ توجہ ہے جی؟ ایہہ ساری بابیاں دی نقل اے۔ تو تسی آکھسو، بابیاں دی کیوں ماردے ہو نقل؟ تو اسی آکھنا جی، بھاجی، بابے توں جیہڑا اگلا بابا اے، اوہدے لوں ویکھیا۔ اچھا، فیر میں آکھیا، جیہڑا اس توں اگلا بابا اے، اس اوہدے لوں ویکھیا اے۔ ایویں ساڈی قطار جیہڑی اے نا، اوہ کسے دا دل کردا ہووے تے آ کے ویکھ لے، جیہڑی میرے کول قطار اے، میں چشتی آں، میری اپنی قطار اے اور لکھی اے۔ میرے توں لے کے میرے مرشد علی تک میری قطار وچ اک بندہ وی مس نہیں۔ ساڈیاں بابیاں اگلے ولوں ویکھ کے لکھیا اے، تے اگے ساریاں توں مولا علی نیں، اوہ پئے آہندے نیں، چپ کر کے لکھی آؤ، میں اپنے مرشد محمد عربی ولوں ویکھ کے لکھیا ہویا۔ رولا ای کوئی نہیں۔ بھئی گل دی سمجھ آ؟ تو بھئی ساڈا تے رولا ای نہیں، اسی تے کسے ولوں ویکھ کے لکھی آؤنے آں۔ تے اونج کتاباں وی پڑھیاں نیں، پر مڑ ویہندے وی پئے آں، سانوں تے دوہرا جناب بازار۔ تو رولا نہ پاؤ۔ جنوں دل کردا اے کہ بھئی ایتھے ہتھ بنھنے، بنھو۔ جیہدا دل کردا ایتھے بنھنے، اوہ بنھے۔ جیہدا دل کردا میں چھڈنے نیں، اوہ چھڈے۔ فیصلہ قیامت والے دن ہونا اے۔ بس مینوں انج کوئی نہ آکھے بئی جتھے توں بنھے نیں غلط بنھے نیں، نہ، توں اپنا لکھ، میں اپنا لکھدا پیا۔ اللہ دے فضل نال میں وی کدوں ویکھ کے پیا لکھنا، نالائق نہیں، نالائق نہیں۔ اللہ دے فضل نال کدوں ویکھ کے ہی اسی وی بنھے نیں۔ اور جنہوں لگدا ہے میں غلط پیا کردا، اوہنوں چھڈ دے، کوئی لڑائی ہے بھائی صاحب؟ اگر کوئی بھائی گھوڑے نال محبت کردا ہے اور اوہ آہندا ہے کہ میں اس گھوڑے نال پیار کرنا کیونکہ ایہہ امام حسین دا گھوڑا ہے، اوہ ایہہ نہیں لیکن ایہدے اوہ ورگا سی، تے میرے کولوں جناب پیراں دے وی انگوٹھے لوا لو، تسی محبت کرو، سانوں کوئی اعتراض نہیں، سانوں کوئی اعتراض نہیں، نو آبجیکشن۔ سر، تسی 10 واری پیار کرو، اوہدے پیراں نوں چمدے رہو، سانوں کوئی اعتراض نہیں۔ کرو، لو گل مک گئی۔ اینی گل اے، جویں تسی سمجھدے ہو نا بھئی ایہدے نال پیار کریاں حسین راضی ہوندا ہے، ایویں اسی سمجھنے آں ابوبکر نال پیار کریے تے حسین دا نانا راضی ہوندا ہے۔ تسی اپنی سمجھ دے مطابق چلو، اسی اپنی سمجھ دے مطابق چل رہے ہاں۔ ایتھے کوئی رولے والی گل ہے بھائی صاحب؟ کوئی جھگڑے والی گل ہے؟ جدوں سانوں جو نہیں اعتراض، اور اگر ہے وی تے اسی بولدے نہیں۔ اگر اعتراض ہے وی تو ساڈے دل وچ، اسی بولدے نہیں، تسی موجاں لو۔ بھائی کوئی رولا ہے؟ تے جدوں کوئی سانوں ہلیندا ہے نا، بس تسی تے سارا غلط لکھی جاندے ہو، پرچے ہی پئے غلط کردے ہو۔ ہن میں اینی ضرور آہنا وا بھائی حوصلہ کر، پیپر آؤٹ ہو لین دے، جدوں رزلٹ نکلیا تیرا اودوں پتہ لگنا ہے بھئی توں کیتا کی ہے۔ سانوں اعتبار ہے، اساں اعتماد نال پئے لکھنے آں، اک اک حرف جو لکھیا ٹھیک لکھیا۔ بات دی سمجھ آ رہی؟ تو بھائی، اسی ایہہ سمجھنے آں شفا اللہ ہی دیندا ہے، پر آہ جیہڑیاں چیزاں بابیاں دے نال لگ جان۔ حضرت خالد بن ولید، انہاں کول حضور دے دو وال سن، تے اوہ ٹوپی وچ سی کے رکھدے آ۔ 100 جنگاں لڑیاں نیں تے ہرے اک نہیں۔ تے فرماندے آ، کمال خالد دا نہیں، ایہہ جیہڑیاں حضور دے دو وال میری ٹوپی وچ نیں، کمال انہاں دا ہے۔ تو جیہڑے اللہ والیاں دے نال لگیاں چیزاں نیں بھاجی، انہاں دی برکت ہوندی ہے۔ پھر تہانوں سمجھنا چاہیدا ہے۔ میرے آقا سرکار حضرت حلیمہ دے دیس وچ سن۔ جی سر۔ تو حضرت حلیمہ دیاں بکریاں دودھ باہلا دیندیاں سن۔ ہائے، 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 کیا بات، کیا بات۔ تے قبیلے والے آکھیا، نی حلیمہ، ایہہ تیریاں بکریاں دودھ بڑا دیندیاں نیں، بکریاں تے نہیں تیریاں نویاں، اوہی نیں۔ تے حلیمہ پاک فرمایا، کمال بکریاں دا نہیں، ایہہ سرکار دا کمال ہے جیہڑا میں مکیوں لے کے آئی ہاں۔ انہاں آکھیا، نی حلیمہ، مڑ کلی برکتاں نہ لے۔ واہ حلیمہ، مینوں تے حلیمہ وی پھر سنی لگدے نیں۔ انہاں حضور نوں اٹھا لیا تے اس تالاب تے لے کے آئیاں جتھوں حضور سرکار دے، حلیمہ پاک دیاں بکریاں تے پورے قبیلے دیاں بکریاں پانی پیندیاں سن۔ اس تالاب، پانی والے چشمے تے لے کے آئیاں تے حلیمہ نے حضور نوں گود وچ پھڑ کے تے حضور دے پیر چشمے وچ رکھ کے تے دھوتے۔ سرکار دے پیر چشمے مبارک وچ دھوتے تے فرمایا، لے ہن سارے ایتھوں بکریاں نوں پانی پلاندے رہیا جے، تہاڈیاں وی برکت والیاں ہو جان گیاں۔ بھاجی، اسی تے ایتھے لائی اے، ساڈے نال کیہڑی لڑائی اے؟ مینوں تے لگدا ہے ایہہ حلیمہ وی سنی سن، تہاڈا کی خیال؟ نہیں، اک ہور جملہ سنو۔ بندے آہندے نیں، ایہہ کچیاں روایتاں بیان کردے ہو، تو سر آئیے بخاری سے سنیے۔ جناب ابو طالب، مکے دے سردار، انہاں کول آئے بندے، بارش نہیں ہوندی پئی۔ ابو طالب حضور نوں نال لیا، سرکار نوں لیا، تے کعبے دے نال کنڈ لائی، لا کے تے آکھیا، اللہ سوہنیا، آہ سوہنے منہ والے دے صدقے بارش دے۔ ہائے، ہائے، ہائے۔ بھائیا، کجھ منہ ایڈے سوہنے ہوندے نیں جنہاں نوں ویکھ کے رب راضی ہو جاندا ہے۔ گل سمجھیا کرو۔ یا اللہ، اس سوہنے مکھڑے دے صدقے بارش دے۔ تے جدوں بارش وسن لگ پئی تے ابو طالب فرماندے نیں، وابیض یستسقی الغمام بوجہہ، ثمال الیتامی وعصمۃ للارامل۔ سوہنیا، تیرے مکھڑے توں صدقے جاواں، جنہوں ویکھ کے رب بارش عطا فرما دے۔ تو اس نال اک واقعہ جوڑاں گا، جو متصل ہے کہ مدینے شریف وچ لوکاں عرض کیتی، سرکار بارش دی دعا منگیا جے۔ حضور دعا منگی، اللہم اسقنا، یا اللہ بارش دے۔ تے بارش اس ویلے وسن لگ پئی۔ حدیث وچ آوندا ہے کہ بارش دا پانی حضور دی داڑھی شریف وچوں تھلے ڈگن لگ پیا۔ تے حضور فرماندے نیں، اگر اج میرا چاچا ہوندا نا، اوہ گل یاد آئی نا نکیاں ہوندیاں والی، فرمایا جے اج میرا چاچا ہوندا تے اوہدیاں اکھاں ٹھنڈیاں ہو جاندیاں۔ کسے نوں میرے چاچے دے اوہ شعر یاد نیں جیہڑے انہاں اس ویلے آکھے؟ فیر جدوں بندے تے ویلا چنگا ہووے، اودوں اپنے یاد آ جاندے نیں۔ ہاں جی، مشکل ویلے تے وی اپنے یاد آندے نیں تے چنگے ویلے تے وی اپنے۔ تو سائیاں فرمایا بھئی کسے نوں شعر یاد نیں؟ تو مولا علی عرض کیتی، یا رسول اللہ، مینوں یاد نیں۔ وابیض یستسقی الغمام بوجہہ۔ اس مکھڑے دے وسیلے نال اللہ بارش عطا فرما دیندا ہے۔ اللہ اکبر کبیرا۔ حضرات محترم، تو اسی تے ایس رنگ والے بندے ہاں، اسی ایہہ سمجھنے ہاں کہ جیہڑیاں چیزاں اللہ والیاں نال لگ جان، اللہ تہانوں کعبے لے جائے۔ آکھو چا آمین۔ کعبے تہانوں اللہ لے جائے، اللہ دے گھر دے ویہڑے وچ۔ ہن اوہ جو رب دا ویہڑا ہے، اوتھے شرک ہو سکدا ہے؟ نہ، رب دے ویہڑے شرک ہو سکدا ہے؟ اوتھے اک پتھر ہے جیہدے اتے قدماں دا نشان ہے، قدم نہیں، قدماں دا نشان ہے۔ تے سارے اس قدماں دے نشان نوں ویہندے نیں، تے جیہڑے وہابی اوتھے کھلوتے ہوندے نا جبہ پا کے، اوہ جے کوئی چمن لگے تے اوہنوں آہندے نیں، فقط زیارہ، حاجی فقط زیارہ، بس صرف ویکھو، زیارت کرو۔ تو سوال ہے، اس پتھر دی زیارت میں کیوں کراں؟ اوہ پتھر ہی نہیں، میں اوہدی زیارت کیوں کراں؟ میں جو اللہ دے گھر کھلوتا ہاں، میں کعبے دی زیارت کراں؟ مینوں اس پتھر دی زیارت دی لوڑ کیہڑی ہے؟ تو انہاں آکھنا، اوئے عقل خراب ای، ایہہ عام پتھر نہیں، ایہدے اتے رب دے پیارے دے قدماں دا نشان ہے۔ ایہدا مطلب ہے جتھے اوہدے پیاریاں دے نشان بن جان، جے انہاں نشاناں دی زیارت کریے نا، تے اوہ راضی ہوندا ہے، تے اوہ نشان اوہنے اپنے ویہڑے چ رکھائے نیں کہ ایہہ نشان عام نہیں، ایہہ کسے پیارے دے نشان نیں، ان ویکھو میں راضی ہوساں۔ تے جے پیراں دے نشان والے پتھر نوں ویکھیاں راضی ہوندا ہے، تے اللہ دیاں محبوباں دی زیارت کیتیاں وی راضی ہوندا ہے۔ اجے گل مکمل نہیں ہوئی۔ تسی تھوڑا جیہا ادے جاؤ، طواف حاجی صاحب کر لیا، احرام بنھیا نے، تو ہن آہندے نے، جیہڑا گائیڈ ہے، اوہ آہندا بھئی ایتھے دوڑ۔ اوہ بندہ پچھے تے سہی، بھئی بھاجی مینوں کیوں بھجیندے ہو ایتھے؟ ایہہ اس پہاڑی وچ کی ہے جتھے مینوں آہندے ہو ایتھے نس، تے ست واری نس، ایتھے ہے کی؟ اس آکھنا ہے کجھ نہ، پر اللہ فرماندا، ان الصفا والمروۃ من شعائر اللہ، ایہہ پہاڑیاں میریاں نشانیاں نے۔ تو سوال مڑ اوتھے ہی ہے، بھئی نشانیاں کیوں نے؟ تو جواب ہے، ایتھے اک اللہ دی ولیہ دوڑی آئی۔ حضرت ہاجرہ نبیہ نے، عورت نبی تے ہو نہیں سکدی۔ تو مڑ اوہ نشانیاں کیوں نے؟ اوتھے اک بابے پیر لائے۔ کوڑیا، جتھے بابا پیر چا لائے، تینوں اوتھے اللہ بھجیندا ہے، تاکہ تیرے اندروں جیہڑا بابیاں دا منکر ہے، اوہ ٹپ کے باہر نکل جائے۔ کہ جتھے بابے دے قدم لگے نے، اللہ فرماندا، ایتھے نس اوئے، نس ایتھے، تاکہ تیرے اندروں بابا نکلے، تیرے اندر دا بابا ظاہر ہووے، تیرے اندروں کوڑ ختم ہو جائے۔ اچھا، اوتھے دوڑا کے رب نوں کی لبھنا ہے؟ اوہ جو اللہ ہے سوہنا، تے اسی اوہدے بندے ہاں، تو آہندا دوڑ ایتھے۔ کیوں؟ کہ اوہ چاہندا ہے تینوں پتہ چل جائے کہ میرے ولی مینوں اینے پیارے نے کہ صدیاں بیت گئیاں نے، لیکن انہاں دی ادا وی میں اجے مرن نہیں دتی۔ بندیاں نے، لو جی، ایہہ تے کی بنایا ہے؟ تے بابیاں والی گل ہی کوئی نہیں۔ بھاجی، ایہہ بابے بڑی شے نے۔ جیہڑی بابے نے اوہ تاں اک پاسے، جیہڑیاں چیزاں اوہدیاں محبوباں نال لگ جان، اوہ چیزاں بڑی شے ہو جاندیاں۔ اج صفا تے مروہ تے میرے نبی وی دوڑ رہے نے۔ اور ایہہ مت سمجھنا کہ حضور دوڑے تے شروع ہویا ہے، نہ، ایہہ شروع پہلاں دا ہے۔ اور ایہدے ہون دی وجہ ایہہ وے، ایتھے اللہ دی ولیہ دے قدم شریف لگے ہے۔ تو عزیزو، اج صفا تے مروہ تے کھلو کے دعا منگیے، ایتھے ہاجرہ پاک دے قدم لگے ہے، تے تاں وی رب راضی ہوندا ہے۔ جے سید علی ہجویری دے مزار تے کھلو کے اللہ اگے دعا منگیے تے تاں وی راضی ہوندا ہے۔ بس جنہاں منگیا ہے تے جنہاں منیا ہے تے جیہڑے بیٹھے نے کہ یا اللہ اس پیارے دے صدقے ساڈے تے راضی ہو، انہاں نوں دیندا وی ہے تے فیر راضی وی ہوندا ہے تے تاں او جان لگیاں اعلان کر جاندے نے۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ ایمان اور عقیدے دی گل اے، ولی اللہ دے دعا کر کے تقدیر بدل دیندے، ولی اللہ دے دعا کر کے تقدیر بدل دیندے، لکھی لوح محفوظ اتے تحریر۔ بڑا حساس مسئلہ ہے، سانوں ہر واری نال ایہہ دسنا پوندا ہے، اللہ اپنے پیاریاں نوں ایہہ مقام دتا ہے، او دعا کرن تے تقدیر وی بدل چھڈدا ہے۔